الحمد لله وحده وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. اندر والے فٹ کر دے یار. درشی پڑھ لیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. واجب الاحترام باہر والے بند کر دو، اندر دے چلا دو یار. معزز سامعین، بزرگوں، دوستو، قرب و جوار دے اندر سننے والی عزیزہ اسلامی روحانی قابل صد احترام ماؤں بہنوں، سیرت امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مبارک موضوع تے گفتگو جاری سی کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت تو بعد مکے والیاں دے دستور دے مطابق امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مکہ مکرمہ تو دور کسی پنڈ دے اندر کسی قصبے دے اندر دائیاں دے ذریعے بھیجنا سی، تے دوسری طرف قبیلہ بنو سعد دے اندر حلیمہ سعدیہ کمزور نادار جس دے اتے مصیبتاں دے پہاڑ ٹوٹے ہوئے، روایات دے اندر آندا ہے کہ حضرت حلیمہ سعدیہ دی اونٹنی سی جس دا بچہ مر گیا، گدی سی بیمار ہو گئی اور حلیمہ سعدیہ دی اونٹنی دی لت ٹوٹ گئی. گھر دے اندر تنگی، غربت اور رج کے کھان لی روٹی نہیں. اپنی سہیلیاں دے نال حضرت حلیمہ سعدیہ بھی مکہ مکرمہ دی طرف آنا چاہتی ہے، لیکن سہیلیاں نے جدو ویکھیا کہ حلیمہ بیمار ہے، کمزور ہے، لاغر ہے، جس دی اونٹنی بھی کمزور، جس دی گدی بھی کمزور، اے آپ بھی جدوں جائے گی تے خود بھی لیٹ ہوئے گی، سانوں بھی لیٹ کرے گی. لہذا حضرت حلیمہ سعدیہ دے نال ہو گئیاں اور ادائیاں مکہ مکرمہ دے اندر پہلے پہنچ گئیاں اور انہاں دائیاں نے
آ کے مکے دے اندر امیر گھراں دے بچیاں نو لے لیا اور مکے دے اندر آ کے امیراں دے بچے لے کے، آواز تھوڑی اور کم کرو، اور بچے لے کے وہ واپس بھی آ گئیاں تے حضرت حلیمہ سعدیہ ہلے تک مکے دے اندر پہنچی نہیں، یعنی آپ دی سواری اتنی کمزور، وہ واپس بنو سعد والا آ رہی ہیں تے حضرت حلیمہ سعدیہ ادھی رات دے ویلے مکہ مکرمہ دے اندر بیت اللہ دے اندر پہنچ دی ہے۔ اور مکے دی دائیاں دا دستور سی مکے والیاں دا کہ دائیاں جنیاں بھی ہوندیاں سن بیت اللہ دے اندر آ کے بیٹھ جاندیاں سن، تو جس نوں بھی دائی دی لوڑ ہوندی سی وہ بیت اللہ دے اندر انہاں نوں لے جاندا سی۔ حضرت حلیمہ سعدیہ بھی ادھی رات دے ویلے بیت اللہ دے اندر آ کے بیٹھیاں، پتہ چل گیا کہ میریاں سہیلیاں بنو سعد والیاں امیراں دے بچے لے کے چلیاں گئیاں، اور سب تو آخر دے اندر میں مکے دے اندر پہنچی ہاں، اور مکے دے اندر کوئی بچہ سمجھ دے اندر نہیں آندا، تے ادھی رات تہجد دا ویلا حضرت حلیمہ سعدیہ بیت اللہ دے غلاف نو پکڑ کے بیت اللہ دیاں دیواراں نال لگ کے تے رب نو پکار کے آکھدیاں نے کہ اے بیت اللہ دے رب، میں تے ماڑی سی، لگدا ہے میرا مقدر بھی تو ماڑا بنایا ہے، تو جے میری چولی دے اندر اپنی رحمت دا ایک قطرہ پا دیں تے تیرے خزانے دے اندر کیڑی کمی آئے گی؟ آواز آندی ہے اللہ دی طرفوں کہ حلیمہ تو تے رحمت دا ایک قطرہ منگ دی ہے، میں تیری گود دے اندر دونوں جہانہ دی رحمت پانی ہے۔ اے حلیمہ اپنے رب نال راز و نیاز کر رہی ہے، اللہ کو لو مانگ رہی ہے، تے دوسری طرفوں ادھی رات دے ویلے بیت اللہ دے اندر عبد المطلب میرے مصطفیٰ دے دادا بھی تشریف لے آئے، اور عبد المطلب نے بھی جدوں ویکھیا کہ ساریاں دائیاں آئیاں تے میرے نواسے دے در تو رب نے انہوں نے خالی موڑ چھڑیا تے میرے پوترے تو دے دروازے تو خالی مڑ کے چلیاں گئیاں۔ آپ بھی حضرت حلیمہ نو، حضرت اما آمینہ نو روندیاں ہویا جدوں ویکھیا کہ حضرت آمینہ رو رہی ہیں، اور عبد المطلب نے جدوں ویکھیا کہ آمینہ روندی کیوں ہے، رب نے تینوں لال بیٹا عطا فرمایا، یہ رون دی گل تے نہیں، یہ رون دا سبب تے نہیں، تینوں تے خوش ہونا چاہیے۔ تے اما آمنہ فرماندی نے ابا حضور رو اس لیے رہی ہاں کہ آج مینوں عبداللہ میرا خاوند یاد آ رہے، آج اگر عبداللہ ہوندا میرا شوہر ہوندا تو کوئی میرے بیٹے نو چھوڑ کے نہ جاندی، اور اگر عبداللہ ہوندا تے میرے بیٹے نو کھڈاندا، میرے پتر دی انگلی پکڑ کے لے جاندا، میرے بیٹے نو سیر کرواندا، میرے بیٹے نو کھلونے دلواندا۔ اے سوچ کے رو رہی ہیں کہ اس یتیم دا کی ہوئے گا۔ اللہ دا قرآن، اللہ فرماندے نے علم یجدک یتیما فآوا، محبوبہ اسی تینوں یتیم بنایا، کیوں؟ اگر تیرا باپ ہوندا تے اور تینوں عظمتاں مل جاندیاں تے دنیا والے کہندے کہ مصطفیٰ نو عظمتاں، مصطفیٰ نو مقام، مصطفیٰ نو کامیابیاں مل گئیاں، کیوں؟ اے دے پیچھے دے باپ دا ہاتھ ہے۔ علم یجدک یتیما، محبوبہ اسی تیری ولادت تو پہلے، تیری پیدائش تو پہلے تانوں یتیم بنا چھڑیا، اور یتیمی تو بعد فآوا، میں رب نے تانوں ٹھکانہ عطا فرمایا، میں رب نے ٹھکانہ عطا فرمایا کہ محبوبہ غم نہ کر، یتیم بنایا، تینوں سیر دی لوڑ ہوئے گی، میں تینوں سیر کروان لئی عرشاں تے لے آواں گا۔ محبوبہ تینوں کھلونے دی لوڑ ہوئے گی، میں تیرے لیے آسمانہ دے چاند نو کھلونا بنا دیاں گا۔ تینوں عظمتاں دی لوڑ ہوئے گی، میں دونوں جہانہ دی اندر تیری عظمتاں دیا تمہ پا دیاں گا۔ علم یجدک یتیما فآوا، محبوبہ جدوں بھی تینوں کوئی دکھ ہووے، پریشانی ہووے، تیری زبان تے رب دا نام ہووے، رب تو سوا کسی دوسرے دا نام نہ ہووے۔
عبد المطلب نے بھی اپنی بہو دی پریشانی ویکھی تے ویکھی نہ گئی تے ادھی رات دے ویلے او بھی بیت اللہ دے اندر تے بیت اللہ دے اندر آ کے بیت اللہ دے اندر داخل ہوئے تے آواز دے کے کی آکھدے نے کوئی دائی ہے تے حلیمہ سعدیہ نے جدو پیچھے مڑ کے ویکھیا کہ کوئی پکار رہے آواز دے رہے کہ دائی ہے تے رب نو کی آکھدیاں نے ربا میں تے سمجھ دی سی کہ میں بھی ماڑی تے میرا مقدر بھی ماڑا نہیں، میں تے ماڑی ہاں پر میرا مقدر ماڑا نہیں ہے، میرا مقدر ماڑا نہیں ہے۔ عبد المطلب آئے، گفتگو سنی، فرمایا ایک بچے دا ایڈریس، ایک بچے دا پتہ میں تینوں دس سکدا پر ہے وہ یتیم، اتھوں لبنا کچھ نہیں۔ حلیمہ سعدیہ نے اپنے شوہر نال مشورہ کیتا اور وہ کی کہندے نے کہ جے خالی ہاتھ واپس گئے تے لوگ کی آکھن گے، خالی جان نالوں بہتر ہے کہ اس یتیم نو لے لیے۔ عبد المطلب دے پیچھے پیچھے اما آمینہ دے گھر وال دروازہ کھلیا، حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے میں جدو ویڑے دی اندر گئی تے اندروں نور دیاں لپٹا آ رہی ہیں، اندروں نور دیاں بھی لپٹا آ رہی ہیں تے خوشبو دیاں بھی لپٹا آ رہی ہیں۔ تے کیوں نہ نور تے خوشبو دیاں لپٹا دیاں؟ کیونکہ دنیا دی اندر خوشبوواں والا آ گیا، دنیا دی اندر ایسا نور والا آ گیا کہ نوریاں دا سردار بھی جدی تلیاں نو چمدا نظر آ رہے ہیں۔ اور اما حلیمہ سعدیہ فرماندی نے کہ جدو میں اندر مصطفیٰ دے کمرے دے اندر گئی اور میں کملی والے دے سو رہے سن، نیند دے اندر سن، آپ دے چہرے تے کپڑا سی، جدو چادر ہٹائی تے مصطفیٰ دیاں اکھاں بند تے چہرے دا نور تے حسن و جمال ویکھ کے حضرت حلیمہ سعدیہ اپنا دل پھڑ کے بہ گئی، سکون آ گیا، دل نو ٹھنڈک بہ گئی۔ اور اما حلیمہ سعدیہ فرماندی نے جدو میں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اٹھایا تے سینے نال لایا تے میرے سینے دے اندر ٹھنڈ پہ گئی، سکون آ گیا۔ تو میں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دائیں جانب تو ایک جانب تو دودھ پلایا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دودھ پی لیا۔ میں اللہ دے محبوب نو جدو دوسری طرف کیتا، میری ہزارہ کوشش دے باوجود امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دوجے پاسے منہ نہیں لایا۔ بچپن دے اندر ہی دنیا نو دس چھڑیا، میں ساری کائنات نو انصاف دین والا آیا، ایک سائڈ میری تے دوسری سائڈ میرے پرا رضائی پرا عبداللہ دا حق ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حضرت حلیمہ سعدیہ نے جدو سینے نہ لایا، حلیمہ سعدیہ فرماندیاں نے میری بھوک ختم ہو گئی تے مینوں سکون آ گیا، میری آنکھاں نو ٹھنڈک آ گئی۔ اور حضرت حلیمہ سعدیہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے کے اما آمینہ دے گھر تو جدو باہر نکلیاں، ایک روایت دے مطابق گدی تے سوار ہویاں، ایک روایت دے مطابق اونٹنی تے سوار ہویاں، گدی سی یا اونٹنی سی، انہیں چھلانگ لائی، اچھلی فخر نال۔ کیسے کہ جس طرح معراج دے سفر دے اندر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم براق تے سوار ہوئے تے براق بھی ٹپوسیاں ماردا سی، اچھلدا سی، خوش ہوندا سی کہ میری کتنی بلند و بالا قسمت اور مقدر کہ آج دو جہانہ دا سردار میرے تے آ گیا۔ اے اللہ دے محبوب بھی جدوں اونٹنی تے سوار ہوئے، انہیں شوق نال محبت نال اچھلی اور بیت اللہ دی طرف منہ کیتا تے اللہ دے کعبے دی طرف منہ کر کے رب نو سجدہ شکر ادا کیتا، سجدہ شکر ادا کیتا، اور پھر انہیں منہ اٹھایا آسمان وال، پھر دوبارہ سجدہ کیتا، پھر انہیں منہ اٹھایا آسمان وال، پھر تیسری دفعہ سجدہ شکر ادا کیتا اور دنیا نو دس دیتا کہ میں ایک جانور ہو کے اللہ دا شکر ادا کر رہی ہاں کہ رب نے دونوں جہانہ دے رحمت للعالمین نبی دے وجود نو میرے وجود تے لے آندا۔
اے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی بھی اپنی قسمت تے ناز کرو، عظمتاں اور شانہ اپناؤ کہ رب نے تانوں اس آخر الزمان پیغمبر دا امتی بنا چھڑے ہے کہ جس نبی دی سواری ہون لئی اگر سواری وال نسبت ہو رہی ہے تے سواری خوشی تو پھولا نہیں سما رہی ہے، تے جس انسان دی مصطفیٰ وال نسبت ہو گئی ہے اس انسان دی قسمت تے مقدرہ دا کی حال ہے۔ اور حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے میں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو گود دے اندر اٹھا کے سواری تے بیٹھ کے اپنے خیمے دے اندر آ گئی، اور جدو میں خیمے دے اندر آئی پہلے میری اونٹنی کمزور لاغر چاند چلو دودھ دے کدے نکل جاندے نے کدے کوئی نہیں نکل دے، ساری رات بھوک دی وجہ تو مینوں تے میرے خاون نو نیند نہیں سی آندی، ساری رات ساڈا پتر بھوک دی وجہ تو رو کے آپ بھی نہیں سی سوندا تے دی وجہ تو اسی بھی نہیں سا سو سکدے۔ تے آج امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حلیمہ سعدیہ دے حجرے دے اندر، حلیمہ سعدیہ دے خیمے دے اندر میرے محبوب دے رحمت والے قدم، میرے محبوب دے عظمتاں والے قدم، میرے محبوب دی شانہ والے قدم، کون اللہ دا محبوب جنہاں لئی اللہ پاک نے قرآن مجید دے اندر سب تو پہلی قسم رب نے اٹھائی سورہ نساء دے اندر اللہ دا قرآن کی آکھدا ہے فلا وربکا، محبوبہ مینوں تیرے رب دی قسم، فلا وربکا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ کیا کہہ رہے ہیں اللہ پاک یہاں؟ فلا وربکا، یا اللہ قسم اٹھا رہا ہے لیکن لگتا ہے ایسے جیسے کوئی دوسرا اٹھا رہا ہے۔ فلا وربکا، مجھے تیرے رب کی قسم، مجھے رب قسم اٹھا رہا ہے، اور مخاطب کس کو کر رہا ہے؟ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو، کہ فلا وربکا، تیرے رب کی قسم، کہ محبوبہ میں رب نو بھی تیرے رب دی قسم، یعنی رب نو بھی رب ہون دا مزہ اس ویلے آندا ہے جدو رب اپنی ربوبیت دی نسبت امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف کردا ہے۔ قرآن کی سب سے پہلی قسم فلا وربکا، محبوبہ مجھے تیرے رب ہونے کی قسم، دنیا کے اندر عزتوں والا کامیاب وہ ہوگا جو تیرے قدموں سے جڑ جائے گا، جو تیرے قدموں کو چھوڑ دے گا وہ دنیا میں بھی ناکام آخرت میں بھی ناکام۔ فلا وربکا، مجھے تیرے رب کی قسم۔ اور قرآن کی سب سے آخری قسم جو اللہ پاک نے قرآن مجید میں اٹھائی وہ کون سی ہے؟ لا اقسم بہذا البلد، لا اقسم بہذا البلد۔ اللہ کیا کہتے ہیں کہ مجھے اس مکہ شہر کی قسم، یا اللہ کیوں مکے کی قسم کیوں اٹھا رہا ہے؟ اس مکے میں بیت اللہ ہے۔ اللہ فرماتے ہیں نہیں بیت اللہ تے کب سے ہزاروں سال سے ہے، میں نے تب قسم نہیں اٹھائی۔ یا اللہ پھر بیت اللہ کی قسم کیوں اٹھائی؟ اللہ فرماتے ہیں وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، کیونکہ اس مکے کے اندر میرے مصطفیٰ کے قدم آ گئے، انہاں مکے دی دھرتی تے مکے دی گلیاں تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نبوت والے پیر آگے میں مکہ شہر دی قسم اٹھا رہے ہیں۔ مکے نو بھی عظمتاں ملیاں میرے مصطفیٰ دی وجہ تے، مکہ مکرمہ بنا کس کی وجہ سے؟ مصطفیٰ کی وجہ سے۔ تے حضرت حلیمہ فرماندیاں نے میں مصطفیٰ نو لے کے جدوں گھر آئی تے حضرت حارث حلیمہ دے شوہر اونٹنی دا دودھ چون لی جدوں گئے نا تے عقل حیران رہ گئی کہ جس اونٹنی دے ہیٹھاں چون لی دودھ ہوندا ہی نہیں سی، چند چلو کدے آندا سی تے کدے وہ بھی نہیں، تے ساری رات بھوک دی وجہ تو سوندے نہیں سن۔ اج گئے تے ویکھ کے حیران کہ اونٹنی دے تھن دودھ تو بھرے ہوئے، تے حلیمہ دے خیمے دے اندر ضرورت دے جننے بھی برتن سن سارے دودھ نال بھر گئے، سارے دودھ نال بھر گئے۔ ربا یہ کی ہو رہا ہے؟ اللہ فرماندے نے میرا محبوب آ گیا ہے، اے میرے مصطفیٰ دیاں عظمتاں، اے میرے مصطفیٰ دیاں برکتاں نے۔
جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا، وہاں ہے رات آج تک جہاں گزر نہیں، وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ یہ میرے مصطفیٰ کی نسبت ہے۔ اور دودھ چوکے لے آندا، دونوں نے رج کے سیر ہو کے پیتا، اور حضرت حلیمہ سعدیہ فرماندی نے میں اپنے پتر نو دودھ پلایا، مصطفیٰ دی برکت دی وجہ تو حلیمہ دی چھاتیاں دی اندر نہ دودھ کہ آج مصطفیٰ دے رضائی بھرا نے بھی رج کے دودھ پیتا۔ تے زندگی دی پہلی رات سی حضرت حلیمہ دی کہ حلیمہ نے بھی رج کے سکون کیتا، حلیمہ دے شوہر نے بھی رج کے سکون کیتا، حلیمہ دی گود دے اندر۔ ایک خوش نصیب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ جڑے غار دی اندر ساری زندگی تو نال رہے لیکن غار دی اندر رج رج کے نظارے، تے حلیمہ کنی خوش نصیب ہوئے گی کہ جنہیں کئی سال تک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نظارے کیتے۔ حلیمہ دو جہاں قربان ہوں تیرے مقدر پر، جسے حاضہ خلی کا خیال آتا تھا رہ رہ کر۔ اے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حلیمہ سعدیہ دے گھر دے اندر 3 دن حلیمہ سعدیہ نے مکہ مکرمہ دے اندر قیام کیتا، اور جدوں جان دا ارادہ کیتا، سفر دا ارادہ کیتا تے دل دے اندر خیال آیا کہ مکے دے اندر تے آئیاں کیوں نہ بیت اللہ دا طواف کر لواں۔ اے حضرت حلیمہ سعدیہ بیت اللہ دے اندر آ گئیاں، دل کیتا حجر اسود نو چوم لواں، حجر اسود دا بوسا لے لواں، لیکن رش کیا رش لوگوں دا اس ویلے بھی، آج بھی تے اس ویلے بھی، اور اسی لیے تب سے ہی اللہ کے محبوب کے دور میں رش تھا تو کملی والے نے کیا کہا، دور سے ہی حجر اسود کی طرف منہ کر کے اس طرح ہاتھ کر کے استلام کر لو، یوں کرنا تمہارا کام ہے، چومنے کا ثواب تمہیں عطا کر دینا میرا کام ہے۔ تسی اس طرح کر لو گے گویا کہ تسی چوم لے ہے، اور اگر چومنا ہی ہوتا ہر ایک کو تو امت کے لیے کتنی دشواری اور کتنی مشکل ہوتی۔ تو حضرت حلیمہ سعدیہ ایک پاسے کونے دے اندر جا کے بیٹھ گئیاں انتظار دے اندر کہ رش کٹ جائے تو میں حجر اسود نو چوم لواں گی۔ روایات میں آتا ہے کہ آپ بیٹھی ہیں، حجر اسود ہلا، اپنی جگہ سے نکلا، اور حجر اسود چلتا چلتا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پاس آ کے میرے مصطفیٰ کے لبوں سے لگ گیا، اور حجر اسود کہتا کیا ہے کہ دنیا والوں تم مجھے چومو گے تو تمہارا حج ہوتا ہے، مصطفیٰ مجھے چومے تو میرا حج ہوتا ہے۔ یہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عظمت ہے۔ یہ تو میرے محبوب ہیں جن کے قدموں کے صدقے سے رب نے ساری کائنات بنائی۔ ارے پتھر تو حضرت موسیٰ کے کپڑے لے کے بھاگ گیا تھا، ایک پتھر تو حضرت موسیٰ علیہ السلام کے کپڑے لے کے کیا ہو گیا، نبی موسیٰ شرمیلے اور قوم نے مذاق کیا، اللہ پاک نے نبی کی نبوت کو اور لوگوں کے دلوں میں جو شکوک و شبہات تھے انہیں دور کرنے کے لیے حضرت موسیٰ علیہ السلام نہارے اور کپڑے پتھر پہ رکھے، رب کی قدرت پتھر جا وہ کپڑے لے کے بھاگ رہا ہے، اور حضرت موسیٰ علیہ السلام اس کے پیچھے پیچھے، او پتھر میرے کپڑے دے، اور آگے لوگ سارے، تو پتھر تو تب بھی کیا چل پڑا، اور یہاں مصطفیٰ کو چومنے کے لیے حجر اسود خود آیا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس سواری تے سوار حلیمہ سعدیہ دے نال جدوں بنو سعد دی طرف روانہ ہون لگے تے اللہ دے محبوب نو پیچھے، اگے حارث، حلیمہ کی گود میں اللہ کے محبوب، سواری کو اٹھاتے سواری اٹھتی نہیں، چلتی، بڑی کوشش کی، حلیمہ کہندی نے حارث مینوں لگدا ہے کہ بچہ با کمال ہے، اور با کمال کیوں نہ ہوتا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے کمالات وہ پہلے دیکھ چکے تھے، حلیمہ کمالات دیکھ چکی کہ جب سے مصطفیٰ آئے
ऊँटनी दूध से भर गई, हलीमा को दूध की कमी नहीं, हलीमा का बेटा बाकमाल हो गया, हलीमा की ऊँटनी की टांग टूटी हुई है लेकिन वो भी तेज रफ्तार हो गई, गदी बाकमाल होगी, सारा घराना बाकमाल हो गया। क्यों बाकमाल ना होता? कमाल वाला आ गया, अजमता वाला आ गया, शाना वाला आ गया, मकाम वाला आ गया, सारी कायनात जिदे लिए बनी सारी कायनात वाला आ गया। यानी कि इनू अगे बिठाओ, ये ऊँटनी उठदी इस वास्ते नहीं कि असी इस बच्चे दा अदब और एहतराम पूरी तरह नहीं करते हैं। हुण इमामुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं जदों ऊँटनी ते अगे बिठाया गया, ऊँटनी उठी और ऊँटनी ने आप इमामुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फिर दोबारा बैतुल्लाह दे तवाफ करवाए, बार खाने काबे दे इर्द गिर्द 3 चक्कर लाए ते बनु साद वाल रवानगी शुरू कर दी। हलीमा सादिया दियां सहेलियां के जदू हलीमा मक्के दे अंदर दाखिल हो रही है ते सहेलियां वापस जा रही ने। हलीमा मक्के दे अंदर रात बैतुल्लाह दे अंदर गुजारी, मुस्तफा नू गोद दे अंदर लिया, 3 दिन मक्के दे अंदर मौजूद रहे। सहेलियां किनियां पहले जा चुकी ने, 3 दिन पूरे गुजर गए। आज इमामुल अंबिया जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों इस ऊँटनी ते सवार होए, वो कमजोर लागर गदी भी नाल है, ये ऊँटनी भी नाल है। जिस ऊँटनी नू हलीमा नू दे घराने नू सहेलियां छोड़ के आईयां कि ये आप भी कमजोर, इहदे जानवर भी कमजोर, ये आप भी खराब होएगी, सानू भी खराब करेगी, इनू नाल ले जाने दा कोई फायदा नहीं। आज जदों अल्लाह दे महबूब कमली वाले दी निस्बत इन्हां चीज़ां वाल होई ते रब ने इन्हां सारियां चीज़ां नू 4 चन्न ला छड़े ते मुस्तफा हलीमा सादिया दी ऊँटनी ते जदों आए ते रब ने उस ऊँटनी नू हवाई जहाज बना छड़िया। अल्लाह पाक ने ऊँटनी नू की कीता? हवाई जहाज बना छड़िया। और हवाई जहाज बन के 3 दिन पहले जड़ियां सहेलियां गईयां सन, हलीमा उन्हां दे कोलों इस तरह गुजर रही है, स्पीड नाल की कर रही है और कितनी तेज रफ्तारी नाल गुजर रही है कि दाइयां कहंदियां ने लगदी ते हलीमा ही है। अगर वो स्पीड नॉर्मल होती तो फिर अल्फाज ये ना होते कि लगती है, क्योंकि आराम से कोई पास से गुजरे फिर तो पहचान में आता है। ये पहचान में कोई तब नहीं आता है जब स्पीड हद से ज्यादा तेज हो। तो उस स्पीड को देख के कहती क्या है? लगता ऐसे है कि हलीमा ही है, लगता है, कन्फर्म नहीं है, हलीमा लगदी है। ते जदों दिल दे अंदर ख्याल आया लगदी है ते आवाज दे के पूछया, हलीमा ए तेरी ऊँटनी ते चलण जोगी नहीं सी, तू आप लागर ते कमजोर ते नाले तू ते इतनी कमजोर के तेरे घर दे अंदर कुछ भी नहीं सी ते आज जिस जगह ते तेरी ऊँटनी दे कदम लगदे ने, अल्लाह उस ऊँटनी दे पैरां वाली जगह ते सब्जा उगा छड़दा है। जिस सवारी पे मेरे मुस्तफा, वो सवारी जिस मकाम पे कदम रखती है, उसके कदमों के नीचे अल्लाह क्या कर रहा है? सब्जा उगा रहा है। चटियल मैदान में भी वहां सब्जा उगर रहा है। रब्बा ये क्या हो रहा है? अल्लाह फरमांदे ने ए मेरे नबी दियां अजमतां ने, मेरा महबूब जिथों लंघदा जा रहा है रंग लांदा जा रहा है। मेरा नबी जिथों लंघदा जा रहा है रंग लांदा जा रहा है। हलीमा सवारी बदल लई। हलीमा कहंदी नहीं सवारी तो उही हुई है, ये ओखो ही ऊँटनी है जिदी लत टुटी हुई सी, जड़ी टुरन जोगी नहीं सी। अरे सवारी तो वही है पर सवार बदल गया है। सवारी नहीं बदली, सवार बदल गया है। पहले इस ऊँटनी की निस्बत जो है वो हारस की तरफ थी, हलीमा सादिया की तरफ थी। अब इस ऊँटनी की निस्बत हारस या सादिया की तरफ नहीं है, अब इस ऊँटनी की निस्बत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की तरफ है। और मेरे मुस्तफा की तरफ कायनात की जिस चीज की निस्बत हो जाए, सारी कायनात मिलके भी उसका मुकाबला नहीं कर सकती। ये मेरे मुस्तफ़ा का मकाम है, ये मेरे नबी की अजमत है, ये मेरे नबी की शान और मकाम है। और हलीमा सादिया बनु साद के अंदर शदीद तरीन कहत, दरख्तों पे पत्ते नहीं, सब्जा नहीं, अनाज नहीं, गल्ला नहीं, बनु साद वाले पत्ते खा खा के गुजारा कर रहे हैं, इतना शदीद कहत। लेकिन इमामुल अंबिया जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जब बनु साद में आए,
تو حضور اب حلیمہ سعدیہ جب اپنی کلی کے اندر جھونپڑی کے اندر داخل ہونے لگی اور ایک طرف میرے نبی کی عظمتیں اور وہ عظمتیں جو اپنی آنکھ سے دیکھی ہو، آج کوئی کسی بابے کا چھوٹا سا کمال دیکھے تو پھولا نہیں سماتا، یہ میرے مصطفیٰ کے کمالات۔ وہ حلیمہ جس کے چھاتیوں میں دودھ نہیں، مصطفیٰ ہے تو بیٹا بھی سیراب ہے، مصطفیٰ بھی سیراب۔ وہ حلیمہ جس کی اونٹنی میں دودھ نہیں اور اب اتنا دودھ آیا کہ برتن مک گئے، دودھ مکدا نہیں۔ وہ حلیمہ کی جس کی اونٹنی چل سکتی نہیں، اب رب نے ایسی اس کو جہاز بنا دیا کہ 3 دن پہلے کا سفر کرنے والیوں سے بھی آگے۔ تو وہ حلیمہ کو پتہ تو چل گیا نا کہ یہ برکتیں کس کی ہیں، یہ عظمتیں کس کی ہیں، یہ برکتیں کب سے شروع ہوئی، یہ عظمتیں کب سے شروع ہوئی۔ تو لہذا جدو جو اپنی کلی ویکھی نا تو دل ہی دل دی اندر سوچ دی ہے کہ با کمال چہرے والیا، سونے مکھڑے والیا، تیرا حسن و جمال با کمال، تیرا حسن با کمال اور تیری عظمتوں با کمال۔ کاش کہ آج میرا بھی کدرے پیارا کار ہوندا، میں تینوں دے اندر لے کے جاندی، یہ جھونپڑی کے اندر لے کے جا رہی ہوں۔ اللہ فرماندے نے حلیمہ غم نہ کر، میرا محبوب آیا ہی کمزوراں لئی ہے، میرا نبی آیا ہی نیویاں لئی ہے، اور میرا محبوب تے مہمان ہی نیویاں دا ہے، اور میرے نبی نے زندگی بھی گزاری نیویاں دی اندر۔ میرے مصطفیٰ نے دعا منگی، ربا زندہ رکھ تے غربا دے اندر، موت دے غربا دے اندر، تے کل قیامت والے دن اٹھائی بھی غریباں دے اندر، کل قیامت والے دن اٹھائی بھی نیویاں دے اندر۔ حلیمہ غم نہ کر، میرا نبی تے پرونا ہی نیویاں دا ہے، میرا نبی تے پرونا ہی کدا ہے، نیویاں دا ہے۔ حلیمہ غم نہ کر، حلیمہ مصطفیٰ نو لے کے گھر دے اندر گئیاں تے چاروں پاسے اللہ پاک نے جنت دیاں خوشبوئاں چلا چھڑی ہیں۔ ارے خوشبوئیں کیوں نہ چلتی؟ جنت کی خوشبوئیں نکلی میرے مصطفیٰ کے وجود سے ہیں۔ خوشبو نکلی کہاں سے ہے؟ خوشبو نکلی ہی مصطفیٰ کے وجود سے ہے۔ اگر مصطفیٰ نہ ہوتے تو عنبر نہ ہوتا، کستوری نہ ہوتی، جنت کی خوشبوئیں نہ ہوتی۔ یہ ساری خوشبوئیں مصطفیٰ کے پسینے کا صدقہ ہے۔ ساری کائنات کی خوشبوئیں، جنت کی خوشبوئیں مل جائیں، مصطفیٰ کے پسینے کا مقابلہ نہیں کر سکتی۔ اب امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حلیمہ دے گھر دے اندر حضور دی نشو نما اور پرورش کیسی کہ حلیمہ دے گھر دے اندر آئے تے رب نے برکتاں ہی کر چھڑیاں۔ حضرت حلیمہ دے جانور جنگل دے اندر چراگاہ دے اندر چرن لی جاندے نے تے رج کے سیر ہو کے ککھاں باہر کڈ کے آندے نے تے دودھ کنا حلیمہ دے جانوراں دے ہیٹھا۔ حلیمہ دے گھر دے سارے برتن مک گئے تے حلیمہ گوانڈیاں نو آکھ دی ہے، نی گوانڈیو برتن تے دئیو، پتیلا تے دئیو، نی حلیمہ کی کرنا ہے؟ دودھ چونا ہے۔ او کادے لئی؟ میرے سارے برتن بھر گئے نے پر دودھ نہیں مکیا، پر دودھ ختم۔ وہ آکھ دی نے حلیمہ مذاق کر دی ہے، پہلے تو ایک کپ دودھ نہیں ترستی سی، آج تو ساڑے نال مذاق کر رہی ہے کہ میرے گھر دے سارے برتن بھر گئے تے مزید دودھ دیو، حلیمہ مزید برتن دیو۔ حلیمہ ساڑے جانور تے بھکھے آندے نے، قحط پہ گیا، بنو ساتھ دے اندر کھان لئی کسر نہیں لبدا تے تو کہندی ہے میرے گھر دے اندر دودھ ہی دودھ ہو گیا۔ اللہ فرماندے نے اے ساریاں برکتاں، اے ساریاں عظمتاں میرے مصطفیٰ دیاں نے۔ اور بنو سعد دے سارے لوگوں نے کی مشورہ کیتا، اپنے اپنے چرواہیاں نو کہندے نے کہ اپنے جانوراں نو اس جگہ چرایا کرو جتھے حلیمہ دے جانور چردے نے۔ ان کی نظر تھی ظاہر پہ، ان کی نظر تھی ظاہر پہ، شاید حلیمہ دے جانور جڑی جگہ چردے نے اتھے چارہ ہوئے گا، ساڑے جانور چر کے نہیں آندے۔ تے جدو وہ سارے اپنے اپنے جانوراں نو حضرت حلیمہ دے جانوراں دے نال چراندے نے، شام نو جدو واپس آندے نے حلیمہ دے جانور رجے ہوئے، بنو سعد والیاں دے جانور بھکھے۔ اور سیدہ شیمہ فرماندیاں نے ایک دن حضرت شیمہ صبح دا ویلا 9 بج گیا تے بکریاں چران لی جنگل دے اندر نہیں گئیاں۔ حضرت حلیمہ سعدیہ فرماندی نے شیمہ جاندی کیوں نہیں بکریاں چران لی؟
نہیں اماں میں بکریاں چران لی اج نہیں جانا، بکریاں دور دور نسدیاں نے، سارا دن گرمی دے اندر تے دھوپ دے اندر انہاں نوں موڑ موڑ کے میں تھک جاندی ہاں، مینوں ہیلپ دی لوڑ ہے، مینوں مدد دی لوڑ ہے۔ حلیمہ بھی پریشان، حارث بھی پریشان۔ حلیمہ سعدیہ دا شوہر اپنی بیٹی دے کول آیا، نشیمہ کھل کے دس نہ گل کی ہے۔ حضرت شیمہ فرماندیاں نے میں بکریاں چران لی تاں جاواں گی جدوں میرے قریشی بھرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو میرے نال بھیجو گے، اور میرے مصطفیٰ کی عمر 3 مہینے بھی پوری ابھی چلنا نہیں شروع کیا۔ وہ آختے نے شیمہ عجیب گل کر دی ہے، یہ چھوٹا سا بچہ ہے، یہ چل نہیں سکتا، یہ بکریاں چرا نہیں سکتا، اور تیری ڈیمانڈ بڑی عجیب ہے کہ میں بکریاں چران لی تاں جاواں گی جدوں مصطفیٰ نو میرے نال بھیجو۔ حلیمہ کھول کے گل دس، سبب کی ہے، وجہ کی ہے؟ حضرت حلیمہ فرماندی نے کہ ایک دن میں اللہ دے محبوب نو اٹھا کے لے گئی، ایک دن اچانک ویسے ہی، تے میں 3 عظمتاں ویکھیاں۔ کتنیاں؟ 3 عظمتاں ویکھیاں۔ نمبر پہلی عظمت، میں اپنے ویر نو گود دے اندر اٹھا کے جس جگہ ٹردی سی بدل میرے قریشی بھرا میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم تے سایہ کر دس۔ انہوں بھی توپ نہیں لگی تے مینوں بھی توپ، میں ٹھہر جاندی تے بدل رک جاندا، میں ٹردی تے بدل ٹردا رہندا، میں جس مقام تے بیٹھی رہندی بدل سایہ کردا رہندا۔ اے میں پہلی عظمت اپنے اس بھرا دی ویکھی۔ اور دوسری عظمت میں اپنے ویر دی اے ویکھی کہ میں اپنے ویر نو لے کے گود دی اندر بیٹھی رہی تے ایک بندہ گزریا کولوں، انہیں میرے ویر نو ویکھیا تے ویکھ کے آکھدا ہے اے بچہ بڑا با کمال ہے، بڑی عظمتاں والا ہے، تے بڑا ہو کے اللہ انہوں بڑیاں عزتاں دے گا تے بڑے مقام اور عظمتاں عطا کرے گا۔ تو ایک اجنبی دی زبان تو اپنے ویر دی تعریف سن کے مینوں بڑا ہی چنگا لگیا۔ اور تیسرا فرمایا کہ روز جدوں میں بکریاں چراندیاں، بکریاں دور دور نسدیاں نے، انہوں نے پیچھے دوڑ دوڑ کے میں تھک جانی ہاں، تے جس دن میں اپنے ویر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے کے گئی، میں اپنے ویر نو لے کے بیٹھی رہی، بدل میرے سر تے سایہ کر کے رہا، تے بکریاں آپ ہی میرے نیڑے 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 چردیاں رہیاں، دور کوئی بھی نہیں گئیاں۔ تے جدوں شام دا ویلا ہویا، واپس آن دا ویلا ہویا، میں جس مقام تے اپنے ویر نو لے کے بیٹھی سی، میں بھی دے حسن و جمال دا نظارہ کر رہی سی، تے ساریاں بکریاں بھی آ کے میرے ویر دے سامنے بیٹھ گئیاں، تے وہ بھی میرے سونے محمد دا دیدار کرنا شروع ہو گئی۔ تے میں شام دے ویلے انہاں بکریاں نو لے کے گھر آ گئی۔ اب یہ ایک بچی ہے حضرت شیمہ، یہ عظمتیں اس نے دیکھی تو وہ کیا کہتی ہے، انہیں آپ میرے ساتھ بھیجیں تو میں جاؤں گی، کہ جن کے ساتھ لے جانے کی وجہ سے مجھے بکریوں کے پیچھے دوڑنا نہیں پڑتا، چرانا نہیں پڑتا، یہ خود چرتی ہیں، یہ خود محفوظ رہتی ہیں، یہ کسی طرف جاتی نہیں، یہ مصطفیٰ کے دائیں بائیں رہتی ہیں، اور مجھ پہ دھوپ بھی نہیں ہوتی، بادل کا سایہ بھی رہتا ہے۔ اس بھائی کی وجہ سے ساری کائنات کی عظمتیں جب مل جاتی ہیں تو پھر اس کے بغیر میں نہیں جاؤں۔ یہ میرے مصطفیٰ کی وہ بچپن کی عظمت ہے جو کملی والے کی عمر ابھی 3 مہینے نہیں، تو حضرت شیمہ یہ بیان کر رہی ہیں۔ اور پھر اللہ کے محبوب کا کمال یہ دیکھیں، 3 مہینے دے ہوئے، کتنے مہینے دے؟ 3 مہینے دے ہوئے تے میرے نبی نے ٹرنا شروع کر دیتا۔ 3 مہینے دینے دے ٹرنا شروع کر دیتا۔ 6 مہینے دے حضور ہوئے تے دوڑنا شروع کر دیتا، تے 9 مہینے مصطفیٰ دی عمر ہے تے تیر اندازی شروع کر دیتی۔ 3 مہینے میں چل رہے، 6 مہینے میں دوڑ رہے، اور اے میرے رب کریم یہ کیا ہو رہا ہے؟ یہ میرے محبوب کی اتنی جلدی نشو نما کیوں ہو رہی ہے؟ اللہ فرماندے نے اس لیے کہ میرے محبوب نے اعلان نبوت کرنا ہے 40 سال تو بعد۔ کدوں؟ 40 سال تے نبوت تو پہلے ہی گزر گئے، پیچھے رہ گئے 23 سال، تے 23 سالاں دی اندر راتاں نو تے گفتگو کرنی ہے میرے نبی نے میرے نال، تے رہ گئے تھوڑے جے دن، تے کم کملی والے نے او کرنا ہے کہ جیڑا 1.25 لاکھ نبیوں نے کیتا۔ کنے نبیوں نے کیتا؟ 1.25 لاکھ نبیوں نے جڑا کم کیتا او میرے مصطفیٰ نے کرنا ہے۔
تے انج کرنا ہے کہ قیامت دی صبح تک اور کسی نبی دی لوڑ بھی نہیں رہنی۔ 1.25 لاکھ نے کیتا، اپنے اپنے دور دے اندر کیتا، اپنے اپنے انداز دے اندر کیتا، لکھاں سالاں دے اندر کیتا، پر کم پھر بھی مکمل نہیں ہویا۔ میرا مصطفیٰ 23 سال دے دنہ دے اندر کرے گا تے انج کرے گا قیامت تک کسی اور نبی دی ضرورت نہیں رہے گی۔ اس لیے میرے مصطفیٰ دی نشو نما بڑی جلدی ہو رہی ہے۔ اور پھر اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جنگل دے اندر بکریاں چران لی حضرت شیمہ دے نال جاندے نے۔ کس طرح میرے مصطفیٰ نے بکریاں چرائیاں، کس طرح امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سینہ رب نے چاک کر کے دل دا آپریشن کر کے دل نو جنت دیا نعمتاں نال اور 1.25 لاکھ نبیاں دے کمالات نال رب نے مصطفیٰ دے دل نو مزین بنایا۔ کس طرح رب نے چند نو مصطفیٰ لی کھلونا بنایا۔ بقیہ حالات و واقعات انشاءاللہ آئندہ جمعے، بآخر دعوانا الحمدللہ رب العالمین۔